پریشانی دے اندر صبر کرنا اور پھر صبر دا مظاہرہ کر کے اپنے اللہ نو راضی کرنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے کول تشریف فرما نے، اللہ تعالیٰ سارے بیت اللہ چ لے جائے۔ بیت اللہ دے کول تشریف فرما نے، نماز پڑھ کے فارغ ہوئے نے تے ایک آن والا میرے نبی دا پروانہ آ کے کہندا ہے سونیا اے اللہ دے محبوب جی جنت لینی کڈی مشکل ہے، اللہ دے نبی کتے سانو اینا صحابہ نو تتیاں ریتاں تے لٹایا جاندہ ہے، کتے تپ دے تیلاں دے وچ سٹ دیتا جاندہ ہے، سونیا کتے سولی تے لٹکا دیتا جاندہ ہے، اے اینیاں مصیبتاں اینیاں زمائشاں تے میرے تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم او دیاں گلاں سن رہے نے، آسمان تو اللہ نے اپنا قرآن نازل کر دیتا۔ اللہ فرماندے نے ام حسبتم ان تدخلوا الجنہ ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين معه والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے میرے سونے نبیہ نو سوال کرنے والے نو کہہ دے ام حسبتم ان تدخلوا الجنہ اگر رب دے کولو جنتاں لینا چاہندے جے تواڈے تے مصیبتاں آئیاں ہی نہیں، تواڈے تو جڑے پہلے لوگ سن انہاں تے بڑیاں مصیبتاں آئیاں، انہاں نو انج کر کے آرا لے گئے، انج سر دے اتے رکھ کے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے، انہاں نو جناب جسم دے دو ٹکڑے آریاں دے نال کر دیتے گئے، انہاں تے بڑے بڑے ظلم و ستم کیتے گئے، لوہے دیاں کنگیاں بنا کے انہاں دے جسم انج چیر پھاڑ دیتا گیا۔ اے میرے پیارے پیغمبر اعلان کر دے ان قریب اللہ دی مدد آ جائیں گے، الا ان نصر اللہ ان قریب تواڈے تے اللہ دی مدد آ جائے گی، پریشان نہیں ہونا۔ جیڑا بندہ صبر کر دے، جیڑا بندہ ازمائشاں دے اندر صبر دی تیسری قسم صبرن علی امتحان، جیڑا بندہ صبر کر دے مصیبتاں دے ویلے پریشانیاں دے ویلے اللہ اس بندے نو بڑے انعامات عطا کر دینے۔ اللہ دا قرآن کہندا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ أُولَئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ۔ اللہ فرماندے نے میں ازمانا اپنے بندیاں نو جی میں بازار اندر بی بی جائے مٹی دا کڑا خریدن واسطے جاندی ہے، انج کر کے جناب ٹھوکراں لا لا کے ویندی ہے، کتے کڑا کچا تے نہیں پکا ہے کہ کچا ہے، ایویں اللہ نے جنتاں عطا کرنیاں نے۔ اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال، میں تانوں
تینوں مال دے کے بھی آزماواں گا، مال کھو کے بھی آزماواں گا، زندگی عطا کر کے آزماواں گا، نقصان دے کے آزماواں گا، لیکن جڑے بندے صبر کردے نے جدوں مصیبت آندی ہے پریشانی آندی ہے کہندے نے الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ میں تے اللہ دا بندہ تے اللہ دی طرف ہی جانا ہے تے میرے اللہ دیاں مرضیاں نے۔ اوے مومن مصیبت دے ویلے گلے نہیں کردا بلکہ پڑھدا انا للہ وانا الیہ راجعون۔ جیڑا بندہ ہے پڑھدا ہے اللہ فرماندے نے اولئک علیہم صلوات من ربہم ورحمۃ واولئک هم المہتدون۔ میں اس بندے تے اپنی رحمتاں نازل کر دینا۔ آئیے جڑا بندہ صبر کردا ہے اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اصبروا، اے ایمان دا دعویٰ کرنے والے ہو او قرآن میں تیرے انداز تے تیری ترتیب دے قربان جاواں۔ یا ایھا الذین آمنوا اصبروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون۔ اے ایمان والو جڑے صبر کردے نے جڑے تقوی اختیار کردے نے اللہ انہاں تے بڑا رحم کردا ہے۔ اللہ دا قرآن اعلان کر کے فرما رہا ہے اے ویکھ لے چھوٹی جی سورت گھر جا کے ترجمے والا قرآن کھول لویں 3 پارہ تے سورت دا نام سورہ عصر۔ اللہ فرماندے نے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ فرماندے نے مینوں زمانے دی قسم والعصر ان الانسان لفی خسر، اے انسان گھاٹے دے اندر الا الذین آمنوا مگر او لوگ نہیں جنہاں نے ایمان لے آندا الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ جڑے نیک عمل کردے رہے حق بات تے ڈٹ جان والے تے جڑے بندے صبر کرن والے نے اللہ فرماندے نے او کاٹے دا سودا نہیں جے کر دے۔ میں نہیں کہہ رہا اللہ خود فرما رہے نے او لوگ کدی کاٹے دے اندر نہیں ہو سکتے جڑے بندے اللہ دے سامنے حق بات من کے پھر لوگاں دے سامنے ڈٹ جاندے نے استقامت اختیار کر دینے۔ اگر مصیبت آ جائے پریشانی آ جائے تے پھر جناب صبر دا مظاہرہ کر دینے۔ اللہ فرماندے نے اولئک الذین صدقوا اولئک الذین صدقوا واولئک هم المتقون۔ جڑے صبر کرنے والے نے اللہ فرماندے نے او بندے ہی ہمیشہ کامیاب نے۔ آئیے رب دا قرآن ایک اور انداز نال اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصادقین والصادقات والصابرین والصابرات۔ اور قرآن کہہ رہا ہے والصابرین والصابرات والصابرین
والصابرين والصابرات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والحافظين والمتصدقين والمتصدقات والصائمين والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما۔ مسلمان مرد تے مسلمان بیبیاں، مومن مرد تے مومنہ بیبیاں، صدقہ کرنے والے مرد تے صدقہ کرنے والیاں بیبیاں، روزہ رکھنے والے مرد تے روزہ رکھنے والیاں بیبیاں، والصابرین والصابرات، صبر کرنے والے مرد تے صبر کرنے والیاں بیبیاں۔ اللہ انہوں کی عطا کرے گا؟ اللہ فرماتے ہیں اعد اللہ لہم مغفرۃ، اعد اللہ لهم مغفرة وأجرا عظيما۔ میں انہوں اجر عظیم عطا کر دیاں گا۔ اور جننے نبی اللہ دے دنیا تے آئے سارے جناب صبر کر دے رہے، صبر کر دے رہے، کیونکہ سب تو بڑا تحفہ مومن دا صبر ہے، سب تو بڑا امام دی نشانی ہے۔ مومن بندہ پاویں مصیبتاں آن تے پاویں پریشانیاں آن، ہر ویلے اللہ دے کولوں صبر دی امید رکھدا ہے، کیونکہ میرا اللہ اعلان کر کے فرما رہے ہیں اولئک علیہم صلوات من ربهم وأولئك هم المهتدون۔ میں انہاں تے رحم کر دیاں گا، رحم کر دیاں گا۔ اللہ دا نبی ہے جی دا نام ہے حضرت یعقوب علیہ السلام، انہاں دا نام تے مقام تے کم تساں سنیا انبیاء دے کولوں۔ یاد دہانی کرانا چاہنا، جناب یعقوب نو اللہ نے 4 بیویاں دے وچوں 12 بیٹے عطا کیتے۔ کنے بیٹے عطا کیتے؟ 12 بیٹے اللہ نے جناب یعقوب علیہ السلام نو عطا فرمائے تے 12 پتراں دی فوج۔ اللہ رمضان دا مہینہ جمعہ دا دن، اللہ جنہ کو بیٹا کوئی نہیں نیک بیٹا عطا کر دے۔ اللہ تو یعقوب نبی نو 12 پتر عطا کر سکنا ہے، اللہ تیرے اگے کوئی مشکل نہیں۔ اللہ جنہ دے کول بیٹے کوئی نہیں، اللہ انہاں نو نیک بیٹے عطا فرما دے۔ کسے مختصر 12 پتر اللہ نے عطا فرمائے۔ انہاں پتراں دے وچوں ایک بیٹا ہے جی دا نام ہے جناب یوسف علیہ السلام۔ اللہ نے بڑا حسن دیتا ہے، اللہ نے بڑیاں شاناں عطا کیتیاں نے، انہیں حسین سن کہ مصر دیاں لڑکیاں جیڑیاں نے انج پھل کٹن لگیاں نے، کٹنا پھالے تے اپنیاں انگلیاں کٹ لیندیاں نے۔ تے میری اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے تے مصر دیاں لڑکیاں سن جنہ یوسف نو ویکھ کے انگلیاں کٹ لیاں، میرے محمد نو ویندیاں تے اپنے دل ہی کٹ لیندیاں۔ میرے محمد نو ویندیاں تے اپنا کی کٹ لیندیاں۔ اینا حسن اللہ پاک نے آمنہ دے لال علیہ السلام نو عطا فرمایا کہ میرے آقا علیہ السلام دے بارے اماں جی فرماندیاں نے کہ جناب اگر مصر دیاں لڑکیاں میرے پیغمبر نو ویندیاں تے اپنا دل کٹ لیندیاں۔ جناب یوسف علیہ السلام تو سارا واقعہ سنے، اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں قالوا یا ابانا انا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقین۔
جناب یوسف دے ویر آئے نے تے آ کے کہندے نے ابا جان عشاء دا ویلا تے باواں سر تے رکھیاں نے کہندے نے ابا جان اساں یوسف نو سامان دے کول بٹھایا سی ابا جی اونوں بگیاڑ کھا گیا ہے لیکن تساں ساڈی گل تے یقین نہیں کرنا تساں ساڈی گل نو مننا نہیں بگیاڑ کھا گیا ہے تے جناب یعقوب فرماندے نے اے میرے او پترو کوئی تے نشانی بگیاڑ چھڈ کے گیا ہوئے گا اے جناب یوسف دے ویر جڑے نے انج کر کے قمیض جڑا ہے او سامنے کھڑا جناب پیش کر دیندے نے وجاؤ علی قمیص ہی بدم کاسب انج کر کے خون آلود جناب کپڑا جڑا ہے جناب یوسف دا قمیض انج سامنے کر دیندے نے انج کر کے بڈھا باپ پتر دیاں جدائیاں نے انج کر کے جدوں اپنے جناب بیٹے یوسف دا قمیض ویندا ہے تے بابا دستار دی روح تڑپ اٹھدی ہے جناب یعقوب کہندے نے جس بگیاڑ یوسف نو کھادا لو یوسف دا پیتا کرتے دا کے سکار نے اس نے ادب زیادہ کیتا او چھک چھک بدن یوسف دا جس نے او میرے پترو بگیاڑ کڈا سیانا ہے او چھک چھک بدن یوسف دا جس نے توڑے نے بند تمامی او کیوں کر کرتا اس دا جاتا ادب و شان گرامی اے تسی کہو بگیاڑا نے کھادا روشن بدر منیرام کیوں کر کرتا رہا سلامت کیوں نہ ہوگے علی رام تے باب یعقوب نالے اکھاں چوں آنسو نے تے کہندے نے بگیاڑ تو ساڈے نالوں نکلیا بہت پیارا کرتے دابے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا کہندے نے میرے پترو بگیاڑ کڈا سیانا نکلے انہیں کرتے نو کچھ نہیں آکھیا تے میرا یوسف سارا ہی کھا گیا ہے اللہ دے نبی یعقوب روندے نے جدوں اے ویندے نے کہ جناب اے میرے بیٹے جھوٹ بول رہے نے پتہ چل جاندا ہے ہن صبر دے علاوہ چارہ کوئی نہیں اللہ دے نبی یعقوب نے گل کیتی ہے جڑا اللہ نے قرآن بنا کے محمد دے سینے تے نازل کر چڑھے جناب یعقوب فرماندے نے بل سولت لکم انفسکم امرن فصبرن جمیل امرن فصبرن جمیل واللہ المستعان علی ما تصفون میں تے صبر ہی کرانگا میں تے صبر ہی کرانگا کیونکہ صبر تو بغیر چارہ کوئی نہیں اللہ دے نبی یعقوب علیہ السلام صبر کر دینے اوہ آج بھی جیڑا بندہ صبر کر دے جیڑا بندہ مصیبت دے ویلے اللہ دا شکریہ ادا کر دے صبر کر دے تے اللہ دا شکریہ ادا کر دے اللہ انہوں ہور زیادہ دیم دینے اللہ انہوں ہور زیادہ نواز دینے اللہ دے صبر دا بدلہ ضرور عطا کر دینے اے جناب یعقوب نے اللہ دا نبی حضرت ایوب علیہ السلام اے جناب اللہ دا او پیغمبر ہے جیڑا جناب یوسف تے جناب شعیب دا درمیان والا جیڑا وقت ہے او جناب ایوب علیہ السلام دا وقت ہے 1500 قبل مسیح اللہ دے نبی ایوب علیہ السلام شام دا دار الخلافہ دمشق دے جنوب دے اندر نوا نامی بستی دے اندر رہندے سن اللہ نے سب تو بڑی خوب
خوبی جڑی جناب ایوب دی بیان فرمائی ہے، اللہ پاک نے صبر والی عطا فرمائی ہے۔ اللہ نے 7 بیٹے تے 7 بیٹیاں عطا فرمائیاں سن۔ کتے جناب اٹھاں دا اجڑ آ رہا ہے، کتے بھیڈاں دا اجڑ آ رہا ہے، کتے جناب گاواں دے اجڑ آ رہے ہیں، ادھروں جناب پتراں دی فوج۔ ایک دن اللہ پاک جڑے نے انج کر کے شیطان نال گلاں ہو رہیاں نے۔ اللہ فرماندے نے شیطاناں ویکھنا میرا نبی ایوب جیڑا ہے میرا کنا شاکر بندہ ہے، میرا کنا شکر ادا کرنے والا بندہ ہے، میرا نبی ایوب بڑا شاکر ہے، دن رات اپنی زبان تو میرا شکریہ ادا کردا ہے۔ تے شیطان کہندا ہے اللہ مال اینا دیتائی اس واسطے تیرا شکریہ ادا کردا ہے، تو مال جو اینا دے چھڑے ہے۔ اللہ نے فرمایا اچھا پھر دیکھیں ذرا جڑے میرے شاکر بندے نے۔ ازمائش آئی، انج پتر تے تیاں بیٹھے نے، انج چھت ڈگی تے سارے پتر اللہ نو پیارے ہو گئے۔ ایسا بڑی کو ازمائش ہے کائنات دے اندر، سارے پتر لقمہ اجل بن گئے۔ اللہ اکبر، ادھروں بندہ پجا آ رہا ہے، کہندہ اللہ دے نبی ایوب بجلی ڈگی ہے، جنیاں بکریاں سن آسمانی بجلی گری ہے ساریاں مر گئیاں نے۔ ایک بندہ نوکر ادھروں دوڑ دا آ رہا ہے، کہندہ اللہ دے نبی جی اے گاواں دا جڑ سارا مر گیا ہے، بھیڈاں مر گئیاں، اٹھ مر گئے۔ اللہ دے نبی ایوب کہندہ کوئی گل نہیں، اللہ نے میرے تے ازمائش لے آندی ہے، میں صبر کرانگا، اللہ صبر کرنے والے تے نال ہوندا ہے۔ اتھے ہی بس نہیں بلکہ اللہ دے نبی ایوب علیہ السلام بیمار ہو گئے، انہیں بیمار ہو گئے، پنڈ والیاں پنڈوں کٹ دیتا ہے، کتے پنڈ دے اندر بیماری نہ لگ جائے، اتنی بڑی ازمائش ہے، پنڈ دے وچوں کٹ دیتا ہے۔ تے 4 بیویاں سن تے 3 بیویاں جیڑیاں نے طلاقاں لے کے چلے گئیاں، ایک بیوی رہ گئی ہے، ایک بیوی مائی رحمت رہ گئی ہے، ایک نیکاں دی لڑی دے وچوں رہ گئی ہے۔ تے کہن والا کہندا ہے چوتھی جو بیوی ہے سیم حضرت ایوب دی صابران دی لڑی ابراہیم خلیل دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی صبر دا ورثہ ملیا جنہ تائیم۔ این کر کے اللہ دا نبی ایوب بیٹھا ہے تے جناب بی بی رحمت ہے، این ٹوکرے دے اندر رب دے نبی نو پایا ہے، اوہ بیوی تے اوہ جڑی جناب دکھاں دے اندر بھی این کر کے اپنے خامن دا ساتھ دین دیئے۔ اللہ دے نبی ایوب نالے رو پیندے نے، نالے کہندے نے رحمت انج کر تمہیں طلاقاں لے کے چلی جا، تمہیں چلی جا، ویخ میں بڑا بیمار ہاں۔ تے مائی رحمت کہندی ہے اوے زخماتی حضرت نام منہ سر وٹانگی، خامد دی خدمت کر کے میریاں ماما بہنا بیٹیاں سن رہیاں نے، اوے خامد تے شاکر رہا کرو، خامد دی تابعدار بن کے رہا کرو، دکھا دے اندر ساتھ دیا کرو، مصیبتاں دے اندر ساتھ دیا کرو۔ اے ویکھ لے مائی رحمت کہندی ہے اوے زخماتی حضرت نام منہ سر وٹانگی، روئی نال پیڑ ہوئے جب نال چٹانگی، خامند دی خدمت کر کے اے جنتاں کھٹانگی، موقع لے آمدہ اللہ سائیم۔ کہندی ہے ایوب اے میرے سر دے تاج، اج تے اللہ نے موقع لے آمدہ توڑیاں خدمتاں کر کے میں رب دے کولو جنتاں لے لوام۔ او اسے واسطے کسے نے کیا ہے اوے بیوی او جو خامد نو رکھے راضی، اوے بیوی او جو خامد نو رکھے راضی، تے منے اس دے اے کل اشاریانو
ओ कुली उस नू ओए कुली उस दी नू ओ महल समझे ओए वेखे ना किसे दे महल चोबारियां नू ओए मां टुरदियां तीनू घरों मत देंदी नीतिए मेरी इस गल दा ख्याल रखी जेड़ी जगह ते ओए खामद तेरा पैर रखे ओए जेड़ी जगह ते खामद तेरा पैर रखे उन्हां जगह दे उत्ते तू ओए सर दे बाल रखी ओ शुक्र रब दा करिए तू हर हाल अंदर ओए मावा कहंदियां ने अपनी धी नू घरों टोरन लग्या ओए शुक्र करी ओए रब दा हर हाल अंदर नाले अपने आप नू संभाल रखी जेड़ी शेख मदियम दी बेटी ने चाल चली ओ जदों जनाबे मूसा मदियन खूह तो लैके आए सर ओए जेड़ी शेख मदियम दी बेटी ने चाल चली नीतिए जमीन ते ओ चाल रखी अल्लाह साड़ियाँ मावां भैणां बेटियां नूं भी अल्लाह नेक कर दे उची आमीन कह दो अल्लाह माई रहमत जैसी बना दें अल्लाह माई रहमत की इताअत करने तौफीक अता फरमा दें इंज करके जनाबे अयूब बैठे ने बीमार इन्ने ने हाय हाय अल्लाह मैं कुर्बान जावां ये अल्लाह वाली जड़ी माई रहमत है ना ये मजदूरियां करने वास्ते जांदी है मजदूरियां करदी है एक दिन मजदूरी नहीं मिलती तो शैतान आंदा है शैतान जनाब इंज इंसानी शक्ल के अंदर आके कहंदा है इंज करके सालां दे साल गुजर गए ने जनाब की एक रवायत के अंदर के 13 साल गुजर गए दूजी रवायत के अंदर के 18 साल गुजर गए अल्लाह दे नबी कहंदे ने कोई गल नहीं मैं अपने रब नाल शिकवा नहीं करना अल्लाह ने मैनू 70 साल तंदुरुस्ती दे अता कीते ने अगर 70 सालां दे मुतबादल अल्लाह मैनू 70 साल बीमारी दे अंदर रखे फिर भी मैं अल्लाह दा शुक्रिया अदा करना मैं रब दे नाल शिकवा नहीं करना मैं अपने अल्लाह नाल गिला नहीं करना इन करके वक्त गुजरता जा रहे हैं एक दिन मजदूरी नहीं मिलती शैतान जेड़ा है इंज इंसानी शक्ल दे अंदर आउंदा है आके कहंदा है ए रहमत ए रोटी ले जा जाके अपने अयूब नू खिला दे माई रहमत कहंदी है मैनू रोटी दे दे कहंदा इंज नहीं देनी इंज कर मैनू अपने सिर दे बाल उतार के दे 2 मिडियां उतार के दे माई रहमत अपने खामद वास्ते कैसी ताबेदार बीबी है अपने खामद दी कैसी ताबेदार बीबी है इंज करके अपनी 2 मिडियां उतार के शैतान नू दे देंदी है रोटी लै आंदी है इधरों शैतान जल्दी नाल जनाबे अयूब कोल पहुंच जांदा है कहंदा ऐ वेख तेरी बेगम दे रहमत दे बाल ने ओ बाल वेच के बाल दे के सर दे ओने मेरे कोलों खाना लिया इंज करके माई रहमत इंज करके खाना लैके आंदी है अल्लाह दे नबी अयूब कहंदे ने रहमत ओए रहमत ए की लोड़ा मारे आई नाल कहंदे ने अगर अल्लाह ने मैनू तंदुरुस्ती दिती मैं तेनू 100 कोड़े मारांगा ते माई रहमत ने अगो ये नहीं क्या कमलिया 18 साल हो गए ने मैं तेन टोकरियां च पा के लई फिरनी आ 18 साल हो गए ने तेरियां खिदमतां करदी फिरनी आ ते अगो ये मेनू सिला देन लगे कि मैं तेन 100 कोड़े मारांगा इधरों जनाब माई रहमत वेंदी है कि मेरा अयूब गुस्से दे अंदर है थोड़ा जिहा जनाब दूर चले जाती है इधरों अल्लाह दे नबी अयूब इंज करके अपने रब नाल काल मिला लेंदे ने कहंदे ने अल्लाह सोहणिया मैनू एडियां लोड़ां कोई नहीं पर रहमत दियां बेबसियां नहीं वेखियां जांदियां अल्लाह मैनू एडियां लोड़ां कोई नहीं पर मेरी रहमत जेड़ी मेरी बीवी है ये अपने वाल भी सर दे उतार के मेरे वास्ते ये रोटी लैके आंदी है अल्लाह एदियां बेबसियां ते मजबूरियां नहीं वेखियां जांदियां वा अय्यो वा इसनादा रब्बहु अन्नी मस्सनी यज़्ज़ुर्रु वा अंता अरहमुर राहिमीन
जनाब अयूब कहते ने अल्लाह ये हुण मेरे कोलों जरिया नहीं जाता। नेक सी ना खामद, कहते ने अल्लाह मेरी बीवी 18 साल हो गए ने, 13 साल हो गए ने, अल्लाह दर दर धक्के खांदी फिरदी है, नौबत इत्थों तक पहुँच गई है, सर दे बाल उतार के देने पै ने। सोने रब्बा इहदियां बेबसियां नहीं वेखियां जांदियां, अल्लाह शिफावां अता कर दे, अल्लाह मैनू तंदुरुस्तियां अता कर दे। इधरों जनाब मेरे रब दियां रहमतां ठाड़ दे अंदर आंदियां ने। अल्लाह फरमांदे ने और कुल बिरिजलिका हाज़ा मुग़तसलुन बारिदुन व शराब। अड्डी जमीन ते मार, मैं पानी दा चश्मा जारी करांगा, नहावेंगा अंदर दियां बीमारियां, पीवेंगा अंदर दियां बीमारियां खत्म, गुसल करेगा बाहर दियां बीमारियां खत्म। किस्सा मुक्तसर इन करके अड्डी मारी है, चश्मा निकल आया है, बीमारियां खत्म हो गई। इधरों माई रहमत ने सोचा कि गुस्सा खत्म हो गया होगा, वापस आईयां तो जनाब अयूब अलैहिस्सलाम ने तंदुरुस्त बैठे ने। तो बीबी रहमत कहती वे अल्लाह वालिया इत्थे एक बीमार जिहा बंदा बिठा के गई सा, वो कित्थे ने? हाय हाय 18 साल गुजर गए। ते जनाबे अयूब कहंदे ने रहमत ओ मैं हाय ओ मैं ते माई रहमत रो पैंदी है, कहंदी अल्लाह वालिया दुखियां नू ज़्यादा दुख नहीं दई दे, मैं ते अगे ही बड़ी दुखां दी मारी हाँ, इन्ने मैनू दुख ना दे, मजाक ना कर। अल्लाह दे नबी अयूब कहंदे ने रहमत ऐ वेले अल्लाह ने पानी दा चश्मा जारी कर दिता ही, ऐ मैं गुसल कीता ही, अल्लाह ने शिफावां भी दे छड़ियां ने ते सोने दियां टिड्डियां दी बारिश भी कर छड़ी है, सोने दियां टिड्डियां दी बारिश कर दी। अल्लाह पाक ने पुत्र भी दे छड़े, माल भी ज्यादा दे छड़िया। ते जो तंदुरुस्ती हुई ना ते अल्लाह दे नबी अयूब कहंदे ने रहमत तेनू गल याद है, मैं कसम खाधी सी तेनू 100 कोड़ा मारना है, हुण तैयार हो जा। ऐ रब दा नबी अयूब है, तैयार हो जा, मैं तेनू 100 कोड़ा मारना है। इधरों मेरे रब दियां रहमतां ठाठ अंदर आ जांदियां ने। अल्लाह फरमांदे ने अयूब एडी नेक मेरी बंदी रहमत, इन्नी साबिरा खतून व खुज बियादी का ज़िगसन फजर बिंगी वला ताहनस इन्ना वजदना साबिरन। और रहमत में तेरी अज़मत दे कुर्बान जावा जिदे सबर ते तज़किरे अल्लाह दे कुरान दे अंदर ने। अल्लाह फरमांदे ने इन्ना वजदना साबिरन नेमल अब्दु इन्नहु अव्वाब। ऐ अयूब एडी साबिरा बीबी, इंज कर चलो तेरी कसम भी पूरी कर लेने, 100 तिनका इकट्ठा कर ले, 100 तिनका इकट्ठा करके इंज करके माई रहमत की कमर ते रख दे, तेरी कसम पूरी हो जाएगी। लेकिन माई रहमत नू 100 कोड़े मारने। ऐ अयूब इन्नी साबिरा बीबी है, अल्लाह साड़ियाँ बीबियां नू भी ऐसा सबर अता कर दे। ये तो एक दिन रोटी ना लभे तो कहंदियां ने जिस दिन दी तेरे घर आई है ना मैं सुख का साह लिया ही नहीं। ऐ सूट तो मैं पिछली ईद भी पाया, ऐ फलां शादी ते भी पाया। ना ना मेरी भैन मेरी बेटी तेनू की पता है इन माना किथे किथे जाके तक्के खांदा है, ये किथे किथे जाके मजदूरियां करदा है, ये किवें किवें पापड़ वेल के तेरे वास्ते ले आंदा है। ऐ मेरी भैन नू परेशान ना करया कर, ये तेरा काम है सबर करना। तू सबर करेगी अल्लाह जन्नत विच हूरां दियां सरदारियां अता कर छड़ेगा। अल्लाह सबर करन दे बदले दे अंदर इन्नल्लाह मअस्साबिरीन। जेड़ा बंदा सबर करदा है, जेड़ा बंदा सबर करदा है अल्लाह पाक उस बंदे नू बड़ा अता करदे ने। जेड़ा बंदा जनाब अल्लाह दे सामने ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, अल्लाह फरमाते ने तू शुक्र कर मैं होर ज्यादा देंगा। ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम, ओ तेरा काम शुक्र करना है, मैं तेनू होर ज्यादा ना दें। रब्बे कदीर किन्ने आखना है। वेखना मुस्नद अहमद दे अंदर एक वाक्य है, मेरे नबी दा परवाना इंज करके घर आंदा है, इंज करके आके कहंदा अल्लाह वालिए अल्लाह वालिए घर
घर दे अंदर भुखां बड़ियां ने, ओ कैसियां बीबियां सन, कैसे नबी दे यार सन। इंज करके घर आंदा है अल्लाह वाला आके कहंदा है ऐ अल्लाह वालिए इंज कर रोटी लैके आ, रोटी लैके आ। घर वाली कहंदी है वे अल्लाह वालिया घर दे अंदर आटा कोई नहीं, घर दे अंदर आटा कोई नहीं, मैं रोटी किवें पकावां, आटा ही कोई नहीं। ए अल्लाह दा बंदा कहंदा फिर इंज कर तू घर तरले मार, मैं बाहर जाके तरले मारना। तू घर तरले मार, मैं बाहर जाके तरले मारना। ये अल्लाह दा बंदा जेड़ा है इंज करके बाहर निकल जांदा है, ये घर मुसल्ला डाल लैंदी है ते पढ़दी होएगी अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अर्रहमानिर रहीम, मालिक यौमिद्दीन। अल्लाह दियां हम्दां ते सनावां बयान कर दिए। ओ बंदा बाहर जाके मैदानां दे अंदर तरले मारदा कहंदा अल्लाह सोहणिया मेरे ते अपना फजल कर दे, मेरे ते अपना करम कर दे। घर आया आके कहंदा अल्लाह वालिए को काम बनया ही कि नहीं बनया। कहंदी है मैनू की कहंदे हो? ओ वेखो चक्की आपे ही चलदी जा रही है। हाय मेरे अल्लाह, हाय अल्लाह मैं तेरी रहमत दे कुर्बान जावा, चक्की आपे ही चल रही है। ऐ वेख पता नहीं लगदा आटा कित्थों आ रहा है, दाने कित्थों आ रहे ने, चक्की चल रही है। हाय हाय ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम। ओ जेड़ा बंदा सब्र करदा है ते शुक्र करदा है अल्लाह उस बंदे नूं होर ज्यादा अता करदा है। इंज करके जनाब अल्लाह दा बंदा मेरे पैगंबर दा परवाना इंज करके चक्की चल रही है, आटा निकला, तोड़े भरी जा रहे हैं, तोड़े भरी जा रहे हैं, आटा जनाब इंज करके इकट्ठा कीती जा रहे हैं। ते इधरों जनाब बीवी जेड़ी है जल्दी दे नाल तनूर दे कोल जांदी है, जाके वेंदी है तनूर भी रोटियां नाल भरिया पिया है, रोटियां नाल तनूर भी भरिया पिया है, रोटियां दे नाल तनूर भी भरिया पिया है। हाय अल्लाह मैं कुर्बान जावा। इंज करके जनाब बंदा है ना दिल दे अंदर नहीं आउंदा, दिल दे अंदर बड़े बड़े जनाब वसवसे आउंदे ने। इंज करके चक्की खिलार के पुड़ चुकदा, वो चक्की उत्थे रोगी, बड़े तरले मारे अगे पिछे करे उन्होंने भी फिर चल पवे। उन्हें आख्या हुण मैं चलना, ये किहदे हुक्म नाल चली सी? उन्हें बड़े तरले मारे, आ गया मेरे नबी दे कोल आके कहंदा सोहणिया चक्की आपे ही चली जांदी सी, दोबारा मैं पुड़ चुक के वेख्या दाने कित्थों आ रहे ने। अल्लाह दे नबी जी मैं बड़ा तरला मारिया, दोबारा चली, ओ बोलो दोबारा चली। ते मेरे आका कहंदे ने हस के कहंदे ने अल्लाह दे बंदिया अगर तू चक्की दा पुड़ ना चुकदा इन्हें क़यामत तक चलदिया ही रहना सी ते मदीने अंदर आटा सप्लाई हुंदा ही रहना सी। हाय अल्लाह मैं कुर्बान जावा। इन्नल्लाह मअस्साबिरीन अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा क़ालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम। ओ जेड़ा बंदा शुक्र अदा करदा है, ऐ वेखना कि मेरे नबी दा परवाना, मेरे नबी दा जान सारे। घर आया कहंदा अल्लाह वालिए कोई खान नूं लैके आ, कहंदी है मैं ते सबर कीता, शुक्र कर रही हां, कोई गल नहीं। बड़ा परेशान होया, बच्चे बेचारे भुखे ने, बड़ी गुरबत है घर दे अंदर, लेकिन अल्लाह दा शुक्रिया बड़ा अदा करते हैं। कहते ने अच्छा चलो मैं बाहर जाना वा, कोई लैके मजदूरी करके आना। अल्लाह दा बंदा बाहर जाता है मजदूरी करने वास्ते, मजदूरी लभदी ते उवें ही जनाब बजर रोड़ां दे रेत दे तोड़े भर के ले आया, तोड़ा भर के लिया के घर रख देता है ते बाहर निकल गया है। अल्लाह वाली सोच दी है मेरा खामद आटा लैके आया, दाने लैके आया,
جا کے توڑے دا منہ کھولیا تے اللہ نے دانے بنا چھڑے نے، وہ دانے بنا دیتے نے۔ ادھروں اللہ دا بندہ ڈردا ڈردا گھر آیا ہے، ان کر کے آ کے بیٹھا ہے تے بیوی انج روٹیاں سامنے رکھ دیندی ہے۔ اے کہندا ہے روٹیاں کتھوں آئیاں نے؟ کہندی ہے ایویں مذاق کر رہے ہو، جیڑے توڑے دے اندر دانے رکھ کے گیا جے او میں چکی تے آٹا پی کے میں روٹیاں پکائیاں نے۔ اے اللہ دا بندہ رون لگ پیندا ہے، میرے نبی دا پروانہ کہندا ہے اللہ والیے او داتا ہے، او بڑا غنی ہے، میں تے ریت دا توڑا پر کے لے آیا، میں تے بجری بھر کے لے آمدی ہے۔ اللہ پاک نے اس ریت تے بجری نو میری عزت رکھ دیا، اللہ نے آٹا بنا چھڑے آئے۔ داتا ایک تے منگتے اے لکھاں دیاں ٹولیاں۔ اوے بولو داتا کون ہے؟ آسمان والا۔ داتا ایک تے منگتے اے لکھاں دیاں ٹولیاں، داتا ایک تے منگتے اے لکھاں دیاں ٹولیاں، غنی میرا اللہ پردائے، غنی میرا اللہ پردائی سب دیاں جھولیاں۔ داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، خالق مالک رازق عالم، خالق مالک رازق عالم، داتا اسی فقیر سوالے، خالق مالک رازق عالم، او داتا اسی فقیر سوالے، او غنی اسی منگتے سارے، او غنی اسی منگتے سارے، موڑ چولیاں کدی نہ خالی، او غنی اسی منگتے سارے، موڑ چولیاں کدی نہ خالی، منگتے فقیراں دیاں، منگتے فقیراں دیاں، سمجھدا اے او بولیاں۔ داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، اسی فقیر ہم منگتے سارے، اسی فقیر ہم منگتے سارے، او بڑی توجہ تینا جملے سن لے، اسی فقیر ہم منگتے سارے، کھلے اس دے ہیں دوارے، اسی فقیر ہم منگتے سارے، کھلے اس دے ہیں دوارے، اس تھی منگی کدی نہ سنگی، او جیڑا چکیاں چلان والا، ریتا نو دانے بنان والا، اس تھی منگی کدی نہ سنگی، اچے مال خزانے پارے، اس تھی منگی کدی نہ سنگی، اچے مال خزانے پارے، ملیا میں دار اکو، ملیا میں دار اکو، اکھاں جد میں کھولیاں۔ داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، پانی اتے فرش بچھا کے، تھم نہ باج آسمان ٹکا کے، پانی اتے فرش بچھا کے، تھم نہ باج آسمان ٹکا کے، روشن کی تئی جگ تمامی، روشن کی تئی جگ تمامی، چاند تے سورج بلب جگا کے، روشن کی تئی جگ تمامی، چاند تے سورج بلب جگا کے، ذرہ ذرہ ہر شے بولے، ذرہ ذرہ ہر شے بولے اس دیاں بولیاں۔ پچھلے نہیں بول دے، رب دیاں تعریفاں سن کے کہہ دو سبحان اللہ۔ ذرہ ذرہ ہر شے بولے، ذرہ ذرہ ہر شے بولے اس دیاں بولیاں۔ داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، مولا تیری شان نو ویکھاں، جھک دے کل جہان نو ویکھاں، مولا تیری شان نو ویکھاں، جھک دے کل جہان نو ویکھاں، جتھے عمر صدیق لیٹے نے، جتھے عمر صدیق لیٹے نے، پیارے علی عثمان
نو ویکھاں جتھے عمر صدیق لیٹے نے پیارے علی عثمان نو ویکھاں او قسمتاں والیاں تھاواں او قسمتاں والیاں تھاواں جنہاں نے اوتھے لے لیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں میرا اللہ داتا ہے جیڑا بندہ اللہ دا شکریہ ادا کر دے لا ان شکرتم لا ازیدنکم اللہ فرماتے نے تو میرا شکریہ ادا کر صبر کر میں اور تینوں زیادہ عطا کرانگا او جیڑا بندہ صبر کردا ہے امتحاناں دے ویلے صبر کرن والا غم دے ویلے صبر کرن والا دکھ دے ویلے صبر کرن والا اللہ پاک نے میرے نبی نو 4 بیٹیاں 3 بیٹے عطا فرمائے اے بیٹے بیٹیاں دین والا کون ہے اوے سارے بولو بیٹے بیٹیاں دین والا کون ہے او تیاں پت دیندا ہی رب سونا اوے تیاں پت اوے دیندا ہی رب سونا ان گنت نالے زر مال دیوے لوکی پتراں دے مونو سیک دینے او صرف تیاں دے کے ہی ٹال دیوے کتے پوت بھی نہیں کتے تی بھی نہیں دوواں جیاں نو اوے کر بے حال دیوے او کتے اولاداں اوے دے کے کھو لیندا اوے کتے اولاداں دے کے کھو لیندا سگوں لمب کلے جڑے پا دیوے کتے کوئی نہیں اوے کھان ہنڈان والا کتے کوئی نہیں اوے کھان ہنڈان والا تے دولت میندے وانگ پئی برس دیئے اوے کتے جناب کتے ہیریاں جئی اولاد ویکھی اے میرے اللہ دیاں مرضیاں نے اوے کتے ہیریاں جئی اولاد ویکھی پئی ٹکڑے پورے نو ترس دیئے اللہ دیاں مرضیاں نے اللہ پاک نے میرے پیغمبر نو 4 بیٹیاں 3 بیٹے عطا فرمائے نے بیٹیاں جوان بھی ہوئیاں شادیاں بھی ہوئیاں اپنے گھر والیاں بن گئیاں میرے نبی دا بیٹا قاسم تے عبداللہ بچپن دے اندر ہی فوت ہو گیا مکے دے اندر ساری اولاد 4 بیٹیاں تے 2 بیٹے اماں جی ختیجہ رضی اللہ تعالی عنہا دے بدن دے وچوں سن اللہ پاک نے انیاں شاناں عطا کیتیاں اللہ پاک نے میرے پیغمبر نو انیاں عظمتاں عطا کیتیاں لیکن میرے پیغمبر نے ہر موقع تے صبر کر کے وکھایا کتے 6 سال دی عمر اندر میرے نبی دی ماں چلے گئی میرے نبی نے صبر کیتا 8 سال دی عمر دے اندر میرے نبی دا دادا چلا گیا میرے نبی نے صبر کر کے وکھایا مکے دے لوگاں نے بڑا ظلم کیتا میرے نبی نے صبر کر کے وکھایا میرے پیغمبر نو غزوہ احد دے اندر زخمی کر دیتا گیا میرے نبی نے بڑا صبر کر کے وکھایا میرے نبی دے چچا دا مسئلہ بنا دیتا گیا میرے نبی نے بڑا صبر کر کے وکھایا سو رب دی نبیاں دا سردار بڑا سونا او میرے نبی دے جیسا صابر تے شاکر سو رب دی نبیاں دا سردار بڑا سونا خود رب پہ کہندا جے میرا یار بڑا سونا سو رب دی نبیاں دا سردار بڑا سونا میں آپ تے ماڑا ہاں نسبت نو میری ویکھو میں آپ تے ماڑا ہاں نسبت نو میری ویکھو جیدے وال ہے میری نسبت فلکاں دا پرونا ہے
جیدے وال ہے میری نسبت فلکاں دا پرونا ہے سونا انگلی ہلاندا ہے چن توڑ دکھاندا ہے سونا انگلی ہلاندا ہے چن توڑ دکھاندا ہے سو رب دی چن فلکی سو رب دی چن فلکی آقا دا کھلونا اے دنیا دے سفراں تو بندہ اک وی تے جاندا اے دنیا دے سفراں تو بندہ اک وی تے جاندا اے پر سفر مدینے دا پر سفر مدینے دا ہر وار بڑا سونا اللہ رمضان دا مہینہ سارا نو مدینے لے جا اللہ مکے لے جا میرے آقا دے جناب 4 بیٹیاں تے 2 بیٹے بڑی توجہ طلبات ہے 4 بیٹیاں تے 2 بیٹے اماں جی ختیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن دے وچوں نے مدینے دے اندر آئے میرے آقا نو اللہ نے ایک بیٹا عطا فرمایا جی دا نام ابراہیم ہے ماریا قبطیہ دے بطن دے وچوں میرے آقا علیہ السلام جدو اللہ نے بیٹا عطا کیتا اللہ نے بیٹا عطا فرمایا میرے آقا نے ابو سیف لوہار دے جناب بیوی نو اینو کہہ دیتا کہ اینو دودھ پلا اے دی پرورش کار 18 مہینے عمر ہو گئی ہے 1.5 سال دا میرے نبی دا بیٹا ہے حضرت ابراہیم علیہ السلام میرے پیغمبر نو اچانک اطلاعاں مل دیاں نے اللہ دے نبی جی انج کر کے جلدی نال ابو سیف دے گھر آؤ نا میرے آقا انج کر کے جاندے نے میرے نبی دا بیٹا میرے نبی دا لختے جگر جیڑا ہے 18 سال میرے نبی دے بیٹے دی عمر ہے 18 مہینے میرے نبی دے بیٹے دی عمر ہے ادھرو جناب زندگی دی آخری کڑیاں نے میرے آقا نے انج کر کے اپنے بیٹے نو اپنے ان ہتھاں تے اٹھایا ہے میرے آقا فرماندے نے او میرے پترا ابراہیم میں تیرے نال محمد بڑا ہی پیار کرنا وا میں تیرے نال بڑا پیار کرنا وا او جدو مکے دے چودھریاں نے قاسم تے عبداللہ دی وفات تے میرے نبی نو تانے مارے سن محمد بے نام و نشان ہو گیا ہے اللہ نے آسمانہ تو قرآن نازل کر دیتا اللہ فرماندے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ وَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ میرے آقا نو تانے یاد آ جاندے نے میرے آقا نے کر کے ابراہیم نو اٹھایا تے ابراہیم دی زندگی دی آخری کڑیاں نے میرے آقا وضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے میرے پیغمبر اللہ دے آخری نبی خاتم النبی جین نبی میرے آقا علیہ السلام روئی جا رہے نے نال میرے نبی دے پروانے بھی میرے نبی والے ویکھ کے رون لگ پیندے نے اوے پوچھنا شباب نو جدے ہتھاں دے وچ اودا بیٹا جدائیاں دے کے جا رہا ہوئے پوچھنا شبابے نو جدے ہتھاں دے وچ اودا بیٹا ہمیشہ واسطے چھڑ کے جا رہا ہوئے جب پوچھو اس باپ نو جیدہ اور کوئی پتر بھی نہ ہوئے آخری بیٹا ہوئے تے دنیا تو جا رہا ہے میرے آقا انج کر کے اپنے پتر نو اٹھایا ہے تے میرے آقا علیہ السلام روئی جا رہے ہیں میرے نبی دا پروانہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اللہ دے نبی جی روئی جا رہے جے روئی جا رہے جے تے میرے آقا فرماندے نے میرے عبد الرحمن میں زبان تو گل نہیں کرانگا جی دے تے میرا اللہ ناراض ہو جائے میں وہ بول نہیں بولاں گا جی دے تے رب ناراض ہو جائے کیونکہ اللہ نے فرمایا الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون میرے آقا علیہ السلام فرماندے نے عبد الرحمن اے رحمت دے آنسو نے محبت دے آنسو نے میرے آقا دین کر کے آنسو گر رہے نے ابراہیم دے چہرے تے گر رہے نے ادھروں اچانک ابراہیم دی جان نکل جاندی ہے ہائے اللہ میں قربان جاواں میرے آقا اپنے لختے جگر نو اپنے سینے دے نال لا لیندے نے اے او پیغمبر جیڑا گالیاں سن کے بھی صبر کردا رہے اللہ اللہ
اللہ اللہ جدا جد کے او دے میں اخلاق تو جیڑا پتھراں کھا کے بھی کلمہ پڑھاندا رہیا اللہ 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 جاواں قربان میں او دے اخلاق تو گالیاں سن کے بھی مسکراندا رہیا اللہ اللہ کدی منگدا دعاواں اپنے یاراں دے وچ کدی روندا کلا بہ کے غاراں دے وچ کتنا احساس امت داسی پیر نو ساری عمراں تا رب نو مناوندا رہیا میرے آقا انج کر کے اپنے بیٹے نو اپنے سینے دے نال لایا پوچھنا اس باپ نو جدا آخری ویلے پتر او دے سینے دے نال لگا ہوئے ادھروں حضرت ماریاں نو پتہ چلدا ہے کہ میرا پتر ابراہیم اپنے ابو دیاں ہتھاں دے اندر اپنے ابو دیاں پاواں دے اندر دنیا تو ٹر گیا ہے اے او پیغمبر نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اے او پیغمبر نے وما ارسلناک الا رحمت للعالمین ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما اللہ دا قرآن کہندا ہے صبر کرو وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمت واولئک هم المہتدون میرے آقا دا بیٹا 1.5 سال دا نبی دے ہتھاں دے وچوں جدوں اے جا رہا ہے دنیا دے سفر ختم کر کے آخرت دے سفر تے جا رہا ہے میرے پیغمبر نے زبان تو کوئی لفظ بولیا جیدے تے کون ناراض ہو جائے اسی ایسے ایسے الفاظ بول دینے ہیں ایسے ایسے لفظ بولنے ہیں اللہ اکبر جیڑا بندہ صبر کردا ہے رمضان دا مہینہ سب تو بڑا صبر دا سانو سبق دیندا ہے جیڑا بندہ صبر کرن والا ہے اللہ دے تے اپنی رحمتاں کردے نے جیڑا بندہ صابر ہے شکر کردا ہے لا ان شکرتم لازیدنکم جیڑا بندہ شکر کردا اللہ فرماندے نے میں تینوں ہور دینا اینا دینا کہ تینوں پتہ بھی نہیں لگدا کہ یہ کتھوں آئی جا رہا ہے یہ کتھوں آئی جا رہا ہے تے کون دے رہا ہے یہ رحمان ہی تینوں سب کچھ دے رہا ہے لیکن جدو بندہ کفر کردا ہے نہ شکری کردا ہے اللہ فرماندے نے پھر او دے واسطے شدید بڑے زبردست عذاب نے تسی ویکھیا جیڑا بندہ پیسہ ہون دے باوجود بھی مرو ہی کردا رہندا ہے او دی زبان تے ہر ٹائم مر گئے کوئی پیسہ نہیں قاری صاحب تانوں کی دسیے سارا ٹبر کمان والا ہے پوری نہیں پیندی کئی ایسے بھی بندے نے جڑے سکے ٹکر سکے پانی دے اندر بھیں کے کھا کے تے کہندے نے الحمدللہ اللہ تیرا شکر ہے کی دا شکر ہے ہر حال اندر اللہ دا شکر ادا کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے وہ بولو کرنا چاہیے آج تو بعد انشاءاللہ کوئی مصیبت پریشانی ہے صبر کرو گے انشاءاللہ جدو صبر کرو گے انشاءاللہ پھر میرا اللہ ضرور اجر عظیم عطا فرمائے گا اللہ دے کے دعا ہے جو بیان کیتا ہے جو سنیا جو سنایا ہے اللہ اس جو تے عمل کرنے کی توفیق عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین